فرمایا کل ان کنتم تحبون اللہ، اللہ پاک نے فرمایا اپنے محبوب نو کل، اے میرے محبوب تسے نو فرما دیو، اے میرے نبی تسے نو فرما دیو، اے میرے غیب دی خبراں نے بنا لے تسے نو فرما دیو کل ان کنتم تحبون اللہ، اے میرے غیب دی خبراں نے بنا لے تسے نو فرما دیو کہ اگر اے بندے اللہ دے نال محبت کرنا چاہدے اور اللہ پاک دا پاک کلام قرآن مجید دی آیت ہے، فرمایا کل ان کنتم تحبون اللہ، اے میری غیب دی خبراں نے بنا لے اے میرے نبی تساں نوں فرما دیو کہ اگر اے بندے اللہ دے نال محبت کرنا چاہدے تے مولا تیرے نال محبت دا طریقہ کیڑا ہے؟ فرمایا اگر تساں اللہ دے نال محبت کرنا چاہدے ہو تے فتبعونی، تانوں میرے محبوب دی اتباع اختیار کرنی پوسی، تانوں میرے محبوب دی پیروی کرنی پوسی، تانوں اپنے گلے دے اندر مصطفیٰ کریم دی غلامی دا پٹا پاونا پوسی۔ اگر تسا اللہ نال محبت کرنا چاہتے ہو، اگر تمہاری یہ خواہش ہے کہ ایسا اللہ دے نال محبت کروں تو پہلے تانوں مصطفیٰ کریم دی بارگاہ دا مقبول بندہ بڑھنا پوسی۔ اس وقت تسا مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر مقبول بندے بڑھ گئے، اس وقت تسا مصطفیٰ کریم دی غلامی دا پٹا اپنے گالے چ پا گیا تو فرمایا ودبیا کوئی کم کرنے ضرورت کوئی نہیں، یحببکم اللہ، اللہ آپ تانوں اپنا پیارا بندہ بنا گئے۔ فرمایا اے میرے محبوب تساں انہوں فرما رہے ہو کہ اگر تساں اللہ دے نال محبت کرنا چاہتے ہو، اگر تساں اللہ دے نال محبت کرنا چاہتے ہو تو فتبعونی، محبوب تھوڑی اتباع اختیار کریں، محبوب تھوڑی پیروی اختیار کریں، تھوڑی غلامی دا پٹا اپنے گالے چ پاویں، اس وقت تھوڑی غلامی اختیار کر گن سن، اس وقت سر تا پا فتبعون دا مصداق بڑھ گئے سن، اس وقت تھوڑی اتباع کرنے والے بڑھ گئے سن، تو بات محبوب نے دس دیو کہ اے آئے ہیں رب نال پیار کرن، لیکن اس وقت تھوڑی بارگاہ دے اندر مقبول بندے بڑھ گئے، تو بات انہوں بھی کچھ کرنے ضرورت کوئی نہیں، بات اللہ آپ انہوں اپنا پیارا بندہ بنا گئے سی۔ اور اللہ دا پیارا بندہ بڑھن دے واسطے قرآن نے سانو یہ راہ سمجھا چھوڑا کہ فتبعونی، تو اس محبوب دی اتباع کرنی پوسی، اس محبوب دی پیروی کرنی پوسی۔ اگر تو اس محبوب دی پیروی کرے سو، اتباع کرے سو، تو اللہ پاک پانو آپ اپنا پیارا بندہ بڑھا گئے سی۔ اچھا اور ذرا غور فرماؤ، حضرین مکرم دو درجے ہیں۔ پہلا درجہ ہے کہ بندہ اپنے رب دے نال پیار کرے، یہ پہلا درجہ ہے کہ بندہ اپنے رب دے نال پیار کرے۔ دوسرا درجہ ہے کہ رب بھی بندے نال پیار کرے۔ ویسے تو رب اپنے ہر بندے نال محبت کریں دے، لیکن رب دی بارگاہ جڑا پیارا ہووے دے، اللہ دا ذکر کرنا لا، اللہ نو یاد کرنا لا، جڑا اللہ دا پیارا بندہ بنوے دے، وقت اے دوسرا درجہ آندے۔ پہلا درجہ ہے کہ بندہ اپنے رب نال پیار کرے، دوسرا درجہ ہے کہ رب بھی اس بندے نال پیار فرماوے، وہ بندہ رب دا بھی پیارا بن بنے۔ اور ذرا غور فرماؤ، اللہ پاک نے بڑے واضح الفاظ فرما چھوڑا کہ محبوب انہوں فرماؤ کہ اگر یہ بندے اللہ نال پیار کرنا چاہتے، اگر یہ بندے اللہ نال محبت کرنا چاہتے تو انہوں فتبعونی، تمہارے محبوب تمہاری اتباع اختیار کرنی پوسی، تمہاری پیروی کرنی پوسی۔ اس وقت تمہاری اتباع اختیار کر گن سے نا بات میں انہوں ڈائریکٹ دوسرا درجہ عطا فرما چھوڑے سا، میں رب آپ انہوں دے نال پیار کرنا شروع فرما دے سا، میں رب آپ انہوں نال پیار کرنا شروع فرما دے سا۔ تو رب کہندے نال پیار کرے سی جڑا اسے محبوب دی اتباع اختیار کرے سی، جڑا اسے محبوب دی پیروی اختیار کرے سی۔ اور ذرا غور فرماؤ اس محبوب دی اتباع کیڑی چیز ہے؟ اگر میں آسان لفظاں دے سمجھاونا چاہواں تو وہ دین ہے جڑا اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دے ذریعے اور وسیلے نال سانو عطا فرمائے، اسے دین دے تے عمل کرنا حقیقت دے اندر اس محبوب دی اتباع اور پیروی۔ اور آج اسا اس دین دے کتنا عمل کریں دے بیٹھے، ذرا اسا اس گل دے غور کروں۔ میں اگر اسی وضاحت وچ نہ منجا تے صرف اس دین دی ابتدا، اس دین دی بیس، اس دین دا سٹارٹنگ پوائنٹ وہ اگر تواڈے سامنے رکھ دیواں تاں جے مکرم اج سارے وچ اکثریت تو او ہے جنہاں دا اس دین دی بنیاد دے نال ہی شاید تعلق نہ ہوے،
اور دین دی بنیاد کیڑی شے؟ بخاری شریف دی حدیث مبارکہ میرے آقا نے فرمایا بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں ہوتے. یا رسول اللہ کیڑی ہیں 5 چیزاں؟ فرمایا توحید و رسالت دی گواہی، نماز، روزہ، حج، جڑے صاحب استطاعت ہیں، جڑے صاحب نصاب ہیں، زکات. فرمایا 5 چیزاں او ہیں جڑی اس دین دی بنیاداں ہیں، جڑے دین دے تے عمل کرنا، اس محبوب دی اتباع اور پیروی کرنا ہے. اور آج سارے وچوں کتنے لوگ ایسے ہوسن جنہاں دا دین دی بنیاداں دے نال تعلق پکا ہوئے، نماز، روزہ، حج، زکات جنہاں دے نال تعلق پکا ہوئے. سارے وچوں کتنے فیصد لوگ ایسے ہوسن؟ اگر 100 بندہ بیٹھا ہوئے تو 100 بندے دے وچوں بمشکل 3 4 5 بندے اپنے آپ نو اس محبوب دا غلام آدے. ٹھیک زبان نال غلامی دے نعرے مارنا یہ بھی اس محبوب دے نال محبت دی علامت ہے. اے میلاد دے جلسے کرنا، اے لائٹنگ کرنا، اے جھنڈے لاونا، جھنڈیاں لاونا، لائٹنگ کرنا، یہ سارے کام اس محبوب دے نال محبت دی علامت ہے. لیکن اے سارے کام کرن دے نال نال اسا اس محبوب دے دسے راہ تے چل کے زندگی گزرے سو، فتح پیونی دا مصداق برسو، تو بات رب انعام عطا فرمائسی کہ رب سانو اپنا پیارا بندہ بنا چھوڑے.